السلام علیکم دوستو، میں تہاڈا اپنا دوست صاحب پنجابی۔ امید کردا سب ٹھیک ٹھاک ہووو گے، خوش باش ہووو گے۔ دوستو، اج میں موجود ہاں سرائے عالمگیر نہر اپر جہلم تے، تے اج میں تہانوں وکھا رہیا بہت ہی خوبصورت مسجد جیہڑی مکمل پتھراں دے نال تیار ہے اور چھوٹی جیہی مسجد ماشاءاللہ نہر دے اُتے موجود ہے۔ تے اس دے نال نال تہانوں نہر the review وی کراواں گا۔ بہت خوبصورت منظر۔ میرے چینل نوں ضرور سبسکرائب کر دیا جے اور ویڈیو نوں لائک we کر دیا جے۔ تے آ جاؤ تہانوں وکھائیے خوبصورت مسجد۔ تے دوستو، اسی نہر تے آ چکے ہاں تے اس نہر دے اُتے موجود ہے مسجد، بہت ہی خوبصورت مسجد ہے۔ نہر وی ماشاءاللہ بہت پیاری، ویکھ رہے ہو تسی، خوبصورت کلر۔ ایہہ رستہ جا رہیا جی، مسجد دے قریب اسی جا رہے ہاں۔ بہت ہی پیارا ویو ہے، سبزہ زار۔ پہنچ گیا جی مسجد تے۔ ایہہ ویکھو جی مسجد، خوبصورت مسجد، بہت ہی پیاری مسجد ماشاءاللہ۔ مکمل مسجد پتھراں دے نال تیار ہوئی ہے اور ایہنوں کلر دے کے بہت ہی خوبصورت بنایا گیا ہے۔ مسجد بالکل چھوٹی جیہی ہے، لیکن نہر دے اُتے موجود ہے، اس واسطے ایہدی خوبصورتی ہور وی زیادہ ہو جاندی ہے۔ تے مسجداں تے ویسے ہی پیاریاں اور خوبصورت ہوندیاں نیں۔ ایہہ تسی نہر the view ویکھ رہے جی دوستو، نہر دا پانی بہت زیادہ ٹھنڈا ہے۔ ایہہ نہر آ رہی جی میرپور منگلا ڈیم توں، منگلا ڈیم توں سدھی دریا جہلم دے وچوں نکل رہی ہے اور بہت زیادہ پانی ہے، گہری وی بہت زیادہ ہے تے پانی بہت زیادہ ٹھنڈا ہے۔ ایہدے اُپر کھڑیاں اس طرح ٹھنڈی ہوا پیندی کہ جس طرح سردیاں چ ہوا ہوندی ہے۔ تے اس توں علاوہ دوستو، میں تہانوں وکھا رہیا نہر the road جیہڑا شہر جاتلاں نوں جا رہیا ہے، اور شہر جاتلاں جا کے پہنچ کے اوتھوں the video وی انشاءاللہ تہانوں وکھاواں گے۔ بہت ہی خوبصورت علاقہ ہے۔ میں تے اس علاقے چ پہلی دفعہ آیا، مینوں تاں بہت زیادہ خوبصورت لگا۔ تسی ویکھو، میں انجوائے کر رہیا، تسی وی انجوائے کرو۔ ایہہ جی اسی ہن ہیڈ دے قریب پہنچن والے ہاں۔ ایہہ خان صاحب نے، پٹھان صاحب نے ایہہ مچھردانیاں لائیاں نیں روڈ دے اُپر۔ ویکھو، ایتھے ایہدی روزی اللہ تعالیٰ ایہنوں دے رہیا، ایتھے وی وک ہی رہیاں نیں ایہدیاں۔ دوستو، نہر دے دوسری سائیڈ تے تسی ویکھ رہے ہو، کوٹھیاں تہانوں نظر آ رہیاں نیں۔ بہت ہی پیاریاں کوٹھیاں لگدیاں نیں، جیہڑیاں جنگل دے وچ بنائیاں گئیاں نیں۔ کافی کافی فاصلے تے، 2-2، 3-3 ایکڑ دے فاصلے تے کوٹھیاں بنائیاں گئیاں نیں اور خوبصورت کوٹھیاں محسوس ہوندیاں نیں صرف ایہہ خوبصورت علاقے دی وجہ توں، ورنہ کوٹھیاں تے ساڈے لاہور چ وی بہت بہت سوہنیاں نیں۔ لیکن ایہہ کوٹھیاں نوں خاص رنگ ملدا ہے اس خوبصورت علاقے دی وجہ توں، ایہناں دی خوبصورتی ہور وی ظاہر ہوندی ہے جی۔ تے میں پہنچیا کھلا تقریباً 10 پلیاں، مشہور و معروف سرائے عالمگیر دے نال 10 پلیاں بہت مشہور نیں اور اوتھوں دا نہر دا پانی بہت زیادہ تیز جا رہیا ہے اور اوتھے واقعی 10 پلیاں موجود نیں۔ 10 پلیاں وی تہانوں وکھاواں گا اور اوہدے نال نال نہر دا مزید ریویو تہانوں کراواں گا۔ نیکسٹ ویڈیو ویکھیا جے انشاءاللہ، اوہ جموں کشمیر دے وچ ہون گیاں۔ تے میں انشاءاللہ کل نیکسٹ ویڈیو جیہڑی اپلوڈ کراں گا، جیہدے وچ آزاد جموں کشمیر دے تہانوں خوبصورت منظر ویکھن نوں ملن گے۔ میرے چینل نوں سبسکرائب ضرور کر دینا اور ساتھ لگے بیل آئیکن کو بھی دبا دینا۔ تے اج تک دوستو بس اینا ہی ہے۔ ملاں گے انشاءاللہ نیکسٹ ویڈیو تے کل۔ تے کل تہانوں خوبصورت منظر آزاد جموں کشمیر دے وکھائے جان گے۔ تے اپنے سیف پنجابی نوں دیو اجازت، دعاواں چ یاد رکھیا جے۔ خدا حافظ۔